بسم الله الرحمن الرحيم آؤ میں تانوں اپنے سلف صالحین دا قول سنا جاواں۔ اللہ محدثین فرماندے نے فرماندے نے جڑا بندہ کسے دی مزوری تے مجبوری دا اونوں مینا مار دے اونوں تانا مار دے، اللہ پاک تانا مارن والے تے اس بیماری تے مزوری نو مسلط فرما دیندا ہے۔ گل دی سمجھ آئی جے کوئی نہ؟ فرمایا جڑا کسے نو تانا مار دے، اج کسے دی غربت چ اونوں تانا مارنا ہے، اے گل ذہن چ رکھیا کرو دے تے وقت اوکھا ہے تے تیرے تے وی تے آ سکدا ہے نا۔ او توں کدوں جناب کسے باغ دی مولی ہے سونیا، تیرے تے وی وقت آ سکدا ہے۔ اے رحمان جو چاہے او کر سکدا ہے، اس واسطے کسے نو مینا نہ ماریا کر اور تانا نہ ماریا کر، رب تو ڈر کے رہا کر۔ اور نکا جیا جملہ بولنے تو پتہ نہیں اگلا کیویں اپنی گزر بسر کر دے پیا، اگلا کیویں اپنا وقت پاس کر دے پیا، تو انہوں مذاق لئی جانا ہے، انہوں تانے ماری جانا ہے، او دا مذاق اڑائی جانا ہے۔ اور سونے او اسلام نے تے کہ مارے بندے نو حوصلہ دیو، غریب تے بیمار تے مجبور نو حوصلہ افزائی کرو، او دے قدم نال قدم ملا کے انہوں الفت دیونا، انہوں احساس ہمدردی دیونا، او دے اندر قوت احساس پیدا کرن دی کوشش کرو نا سونیا۔ پر اسی جناب مرے نو ہور مارنے آن، اور جڑا اگے مریا ہوئے انہوں ہور تانے دے دے مار دینے آن۔ آؤ میں تانوں دساں میرے دو گلا سن لو تے میں گل مکان لگا دھیان کریا جے ذرا۔ آؤ میں تانوں اپنے آقا دی محبت بخاواں۔ آج ساڈی خواہش وے مولانا ریاض صاحب بھائیو کاشا صاحب مولانا اقبال شہزاد صاحب دھیان کریا جے ذرا۔ آج ساڈیاں خواہشاں میں آنا میرا تعلق ہوئے، میں اٹھاں تے پواں وڈے وڈے جناب وزیراں تے مشیراں دے اندر پواں، میرا تعلق ہونا چاہیے، بڑے بڑے عمران نال ہونا چاہیے، میں ڈیریاں تے جا کے پواں، ایم پی اے تے ایم این اے نال جا کے پواں، لوگ آکھن یار بڑا تعلق ہے اس بندے دا، یار بڑا فلانے نال تعلق ہے۔ ایتھے دنیا سیلفیاں لیندی ہے تے سوشل میڈیا تے لوگ وکھاندے پھردے، آ ویکھیا جے ساڈا وی ایدے نال تعلق ہے جے، دھیان کریا جے ذرا۔ آؤ میں تانوں اپنے حبیب کبریا دی گل سناواں۔ میرے آقا فرماندے نے اور ساڈیاں خواہشاں کی تے نبی پاک دی خواہش کی ہے، حضور دعا کردے نے فرماندے نے اللہم اینی مسکینا، اللہ جدو تک زندہ رکھی محمد نو غریباں تے مسکیناں چ رکھی، اللہ میں کل قیامت نو اٹھایا جاواں تے غریباں تے مسکیناں چ اٹھایا جاواں۔ اے میرے پیغمبر دیاں خواہشاں۔ اور جان دے ہو اسی تے غریب دی شادی چ جانا پسند نہیں کردے، کیونکہ اسی آنے پتہ نہیں انہیں دال ہی تے پکائی ہونے، ماڑا بندہ کتے جناب دعوت پکا لے، اسی او دے گھر چ جانا پسند نہیں کردے۔ میں جناب ایڈی پرسنالٹی میری شان تے فرق پہ جائے، لوگ کی کہن گے ماڑے بندے دے گھر گیا سی وہ تو کھانا کھا کے آیا ہے، اسی تے او دے گھر تے او دی محفل چ او دے نال بہن چ اپنی توہین سمجھنے آنا، اسی اپنی جناب بے عزتی سمجھنے ہاں۔ پر آؤ حبیب کبریا میرے آقا فرمایا کرتے سن، میرے پیغمبر نے کیویں حوصلہ افزائیاں کیتیاں، حضور فرمایا کرتے سن او میرے صحابیو اگر کتے تسی مینوں لبنا چاہو تے میں لبانا، فرمایا مینوں لبنا ہوئے مینوں تلاش کرنا ہوئے تے غریباں دیاں محفلاں چوں لب لیا کرو،
ماڑیاں دیاں مجلساں چو لب لیا کرو اور محمد ملے گا تے غریباں دیاں محفلاں چو ملے گا محمد میرے پیغمبر دیاں محبتاں صلی اللہ علیہ وسلم دھیان کرے آجے ذرا آؤ میں تن ایک بڑی مشہور روایت سنا جاواں میرے آقا فرماتے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا رحمان دی عدالت لگی ہوئے گی اللہ پاک غریبانو امیران دی نسبت 500 سال پہلے اپنی جنت دا داخلہ عطا کر دے گا اچھی آکو سبحان اللہ اللہ سب نو نصیب فرمائے فرمایا 500 سال پہلے اللہ پاک جنت دا داخلہ عطا فرمائے گا غور کرنا ذرا آخری گل تے میرا سلام جے آؤ میں تانوں اپنے آقا دے غلاماں دی محبت وکھاواں ان ماڑیاں نال ان اے معاشرے نو بنان دا طریقہ اے معاشرے دی اصلاح دا طریقہ اے معاشرے چ محبت پھیلان دا طریقہ اے معاشرے چ الفت پھیلان دا طریقہ آؤ میں تانوں نبی پاک دا ایک غلام بخاواں اے میرے پیغمبر دا غلام ہے حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جناب عمر فاروق اے میرے پیغمبر دا دوسرا خلیفہ عمر اے میرے پیغمبر دا سسر وقت دا امیر المومنین حضرت عمر وقت حکمران اور جان ہے دنیا سو جاندی ہے تے میرا عمر راتاں نو سوندا نہیں ہو حضرت عمر راتاں نو آرام نہیں کر دے بلکہ امیر المومنین اور دنیا سو جاندی ہے تے میرا عمر راتاں نو گلیاں بازاراں چے گشت کردا پھردا ہے حضرت عمر گلیاں بازاراں چے غلام نالے تے میرے عمر صرف اس گل تو جاگ دینے کتے میری رایا چے کوئی بھکھا نہ سو جائے کتے کو ماڑا بندہ پیاسا تے بھکھا نہ سو جائے کتے جناب میری قوم تے میری رایا دے اندر کتے کو مسافر آیا ہوئے تے بیماری چے پریشانی چے رات نہ کٹ دے وے حضرت عمر اور جانے میں تے کو اور گل گراں سونیا اور جڑے اللہ اور میرے والے کو پترو دھیان کرو اور جڑے اللہ والے ہویا کر دینے انہاں نو راتاں نو نیند نہیں آیا کر دی اور اللہ والے جڑے ہویا کرتے نے اور راتاں نو خراٹے مار کے راتاں نہیں گزاریا کر دے اور اللہ والے انہاں دیاں راتاں لنگ دیاں نے تے اپنے رحمان نو راضی کر دیاں لنگ دیاں نے اور اللہ والے دیاں راتاں لنگ دیاں نے تے اپنے رحمان دے ترلے لیندیاں لنگیا کر دیاں نے اپنے رحمان دے سامنے سر سجدے تے رکھ کے سسکیاں لیندیاں لنگ دیاں نے اللہ ساڈے تے راضی ہو جا اللہ موت دیاں سختیاں تو بچائی اللہ قبر دیاں سختیاں تو بچائی اللہ معاشر دیاں سختیاں تو بچائی اللہ ساڈے تے راضی ہو جا قیامت نو سانو اپنے محبوب دا ساتھ دے دے وی اللہ والے دیاں راتاں تے لنگ دیاں نے تے آگ کو جیسے بھی اللہ والے ہویا کر دینے اور جنہ دیاں راتاں غریباں دی خدمت کر دیاں لنگ جاندیاں نے اور ماڑیاں دے حال پوچھ دیاں لنگ جاندیاں نے اپنے مسلمان بھائیاں دی مدد کر دیاں لنگ جاندیاں نے انہاں اللہ والیاں جو ایک میرا عمر فاروق حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب عمر ایک رات دا ٹائم تے اسلم غلام نالے گگڑ کے والے اور تھکے تھکے لوگوں ذرا دھیان کرے جے میں گل مکان لگا ہاں توجہ کرنا ذرا ادھر میرا عمر رات دا ٹائم اسلم نالے تے گشت کر دیاں اس طرح ایک جناب
غریب جی کلیے تے میرے عمر دا او دے اگوں دی گزر ہویا ہے حضرت عمر اے دے اگوں لنگ دینے پہ تے روک گئے امیر المومنین ٹھہر گئے انج لگ دے اس کلی چو جویں آوازاں پیاں ہوندیاں نے اے آوازاں کی آ رہیاں نے اندروں کو آوازاں لام دے پیا اے کل قیامت دا دن ہوئے گا تے میں رب دی عدالت چ عمر دیاں شکایتاں کراں گی میں رحمان دی عدالت چ عمر دی شکایت لاواں گی بار بار جملے دہرائے جا رہے نے بار بار جملے دہرائے جا رہے نے ادھر حضرت عمر نے یہ جملے سنے تے عمر کمب کے رہ گیا ہے حضرت عمر اس طرح سے جناب کلی دے نیڑے ہوئے تے اجازت منگی اندر آن دی اندروں اجازت ملی تے حضرت عمر اندر چلے گئے السلام علیکم سلام کیتا ہے اندر ایک مائی بیٹھی ہوئی ہے اے مائی وڈیری جی اماں تے کل مکلی بیٹھی ہوئی ہے اکھاں تو نظر نہیں آندا نبینی مائی ہے تے حضرت عمر سلام کیتا نے جواب دیتا ہے اس اماں نو نہیں پتا آج میری کلی چ آن والا وقت دا حکمران ہے آج میری کلی چی آن والا وقت دا امیر المومنین حضرت فاروق اعظم میرے ویڑے آئے نے ادھر جناب والا حضرت عمر نے آکھیا اماں جی میں تواڈے کولے کے گل پوچھنا جانا وا اماں کہنے لگی پوچھ وے جوانا کی پوچھنا جانا ہے امیر المومنین فرماتے نے اماں جی دسو نا عمر کولوں کیڑا ایسا گناہ ہویا ہے جدی وجہ تو تسی عمر دے انہاں خلاف ہو گئے ہو انہیں تسی خلاف ہو گئے ہو ادھر اماں کہنے لگی ہے وے جوانا تو کڈا چنگا ہے وے تم مینوں آ کے حال چاہتے پوچھنے پیا آخر عمر وقت دا حکمران ہے عمر نو چاہیے کہ ساڈا غریباں دا کدے کدے حال پوچھ لیا کرے میں کنے دن ہو گئے میں کھانا نہیں کھادا نہ کوئی میرا پتر تے نہ کوئی تھی جڑا کہ میں نو کھانا ہی کھلا دے میرا کسے حال بھی نہیں پوچھیا عمر وقت دا حکمران ہے عمر نو چاہیے میرا حال چال پوچھے نا عمر نے کدے ساڈی آ کے بات ہی نہیں لئی حضرت عمر فاروق نے انہی گل سنی تے عمر دیا جناب آئی نکل گئیاں حضرت عمر روئی جاندے غلام اسلم نال اینج کڑا حیران ہو کے تے دیکھی جاندے امیر المومنین رو رہے نے حضرت عمر نے سمائی دیا گلاں سنیاں سونیا اسے ٹائم اسلم نال ہے تے میرا عمر سدھا بیت المال دے اندر چلا گیا ہے بیت المال دی اندر جا کے حضرت عمر نے اسرا جناب کھان پین دا سامان جمع کیتا ہے راشن لیا ہے تے ایک بوری بنا لئی امیر المومنین اس بوری نو چکن لگے نے حضرت عمر جدوں اٹھان لگے تے اسلم اگے ہویا آندا امیر المومنین پیچھے ہٹ جاؤ ادھروں عمر دی اکھاں ڈول دیاں نے پیاں داڑھی جو قطرے بار ڈگ دینے پہ عمر ایڈا رات دی طریقی چے پریشان ہو گیا ہے ادھر جناب اسلم نو حضرت عمر آندے نے پرا ہو جا یار آج میں آپ چکنا جانا وا اسلم آندے امیر المومنین میں کیویں گستاخیاں کر سکنا فرمایا اسلم یار پیچھے ہو جا آج عمر آپ کندیاں تے چگ کے تے غریب دی مدد کرنی چاہتا ہے اس وڈیری ماں دی مدد کرنی چاہتا ہے اسلم پھر بھی اصرار کرتا پیا حضرت عمر فرماندے نے فرمایا اسلم یار ایک گل دا جواب دینا فرمایا جے تے کل قیامت نو رحمان دی عدالت چ عمر دے گناہاں دا بوجھ چک سکنے تے پھر آج بھی چک لے
جے نہیں چک سکتا تے پیچھاؤں ہو جا. اسلم پیچھے ہو گیا. حضرت عمر نے آپ انج چک کے وزن کندیاں تے رکھ لیا ہے, بوجھ کندیاں تے رکھ لیا ہے. امیر المومنین رات دی تاریکی چے وقت دا حکمران, میں آنا تاریخ دے اندر کوئے میں دا حکمران وقات سینا, اور جی میں محمد دا ہے نوکر, اور جی میں دی حکمرانی میرا عمر کر گیا ہے. کوئے میں دا حکمران وقات سینا, کوئے میں دی محبت غریبانا کرن والا غلام وقات سینا. ادھر جناب والا رات دی تاریکی چے عمر گلیاں بازاراں چے وزن چوک کے لگا پھر دے غریب دی مدد کرن واسطے, ماڑیاں دی مدد کرن واسطے. آئے آئے تاریخ چینج دعوی کیتے واقعہ نہیں ہوئے گا کہ غلام تے نوکر نال نال ہوئے تے آقا نے آپ چکیا ہوئے وزن, آپ کندیاں تے بوجھ اٹھایا ہوئے. اے میرا عمر ہی ہے, اٹھا کے میرا عمر اس ماں دے ویڑے لے گئے. اٹھے جا کے راوی بیان کر دے امیر المومنین اپنے ہتھاں نال کھانا بنا کے اس اماں نو آپ کھلان دینے پے. اپنے ہتھاں نال میرے عمر اساں تے کدی سکیاں ماواں نو انج نہ کیتا ہوے گا. سکی وڈیری ماں گھر دے اندر ہوئے اسی کدی او دے منہ چ لقمے نہیں پاندے. اور ویکھ لے محمد دے غلام او جنہ عزتاں پائیاں او جنہ شاناں پائیاں نے. ادھر جناب حضرت عمر اپنے ہتھاں نال لقمے توڑ توڑ کے تے کھلاندے نے پے. ادھر صفائیاں کیتیاں آپ کیتیاں پانی پرے ہے. ادھر جناب والا فارغ ہو گئے تے اماں دیے وے جوانا تو کون مقدراں والا جوان ہے, کڈا تو چنگا جوان ہے. وے جوانا میں تیرے واسطے ایک دعا کرنا چاہنی ہاں. میں تینوں جان دی تے نہیں, تو ہے کون ہے تے کتھوں آیا ہے, تو کون ہے میں تینوں نہیں جان دی, پر میرا دل کرتا ہے تو بڑا ہی چنگا ہے, میں تیرے واسطے ایک دعا کرنا چاہنی ہاں. حضرت عمر اور کیسی کفیت ہوئے گی میرے عمر تھی اس ٹائم. ادھر جناب والا امان دیئے وے جوانا میں دعا کرنا جانیا, امان دیئے وے جوانا میں دعا کرنیا. اللہ کرے عمر حکمرانیاں تو لے جائے تے رب تینوں حکمران بنا دے, رب تینوں حکمران بنا دے. ادھر جناب والا بار بار لفظ کئی جا رہی ہے تے میرے عمر دیاں اکھاں چو موتیاں دی طرح آنسو نکلی جا رہے. حضرت عمر برس دیاں اکھاں تے لرز دی زبان تے کپ کپاتے دل نال بولے, ارماندے نے اماں جیدے واسطے دعا کرنی ہے بھئی میرا ہی نام عمر ہے, میں ہی وقت دا حکمران. اماں نے اینی گل سنی گگڑ کے والے اے ڈر کے رہ گئی تے آندی حضور گستاخیاں معاف کریا جے, میں نبینیاں ویکھ نہیں سکدی, جے بیمتی ہوندی تے شاید تانوں پہچان ہی جاندی. حضرت عمر کولوں معافیاں منگن لگ پئی ہے. امیر المومنین فرماندے نے فرمایا اماں تو معافیاں نہ مانگ بلکہ عمر تیرے کولوں معافیاں چاہندا ہے. اماں مینوں معاف کر دے, عمر نو تیرے کولوں آوندے آوندے لیٹ ہو گئی ہے. عمر نو تیری بات لیندیاں تیرا عطا پتا پوچھ دیا لیٹ ہو گئی. گگڑ کے والیو جننے بندے بیٹھے ہو میں سوال کرنا چاہتا, صاحب حیثیت بیٹھے ہو یار اسی تے کدی ہمسائے دی بات نہیں لئی, پتہ نہیں ہمسائے دے بچیاں نے کھانا بھی شام دا کھادا کہ نہیں کھاندا, اساں تے سکے بھائی دی کدے بات نہیں لئی. اے ساڈا ویر ہے, اے جناب ماڑا ہے, کدی اساں اونوں نہیں پوچھیا کسے شے دی لوڑ ہے. اے معاشرہ ایڈا ظالم ہو گیا ہے. اس معاشرے دی اندر ایک ویر فیکٹری دا مالک تے دوسرا ویر جناب ملازمت کردا ہے. اے 20-25 سے گزارا کردا ہے. فیکٹری دے مالک ویر نے کدے نہیں آکھیا اے ویرا تیریاں تیاں جوان نے کسے شے دی لوڑ ہے تے دسنا, تیرے گھراں چ ون سونیاں ڈشاں پکدیاں نے, کھانے دیاں خوشبوواں تے
महका पूरे मोहल्ले च फैलदियां ने। और याद रखिया कर कदी आंडियां गवांडियां दे हाल पुछ लिया कर। ये मेरे पैगंबर दी सुन्नत है, ये मेरे पैगंबर दे गुलामां दी सुन्नत है। और कदी वात ले लिया कर, माड़ियां दा वात ले लिया कर। आज जनाब अपने घर दे अंदर आते तू सर्दी आवे ते भज के लगा जाना शॉपिंग माल, फैमिली नू नाल लेके लगा जाना, उत्थे आना जो दिल करदा जे ले लो। और कदी वेखिया घर इर्दा गिर्द गुमाड़े को वडेरे बंदे ऐसे भी हुंदे ने, सर्दी भी पैंदी हुंदी है और जिन्ना कोल चज दा कपड़ा भी पान नू गरम कपड़ा नहीं हुंदा, और चज दी जुत्ती गरम पान नू नहीं हुंदी। और कदी उन्हां दी भी मदद कर दिया कर सोहणिया, और कदी उन्हां माड़ियां दे काम आ जाया कर। और इंज करिया करना, मैं तेनू एक नुस्खा दी जाना। अज असां रौले पा लेने, असीं आने वेखो ना असीं जनाब घर भी बड़ा प्यारा बनाया, खान नू भी किसी शहर की कमी नहीं। मेरे घर के अंदर दौलतां भी बड़ियां, मेरे घर के अंदर राशन भी बड़ा, गल सच्ची करन लगा अनाज भी बड़ा, ये जनाब किचन भी भरिया पिया, भड़ोले भी भरे पै, हर शह वाफर है। पता नहीं फिर भी मेरे घर च लड़ाइयां नहीं मुकदियां, मेरे घर च बेसकूनी पई रहिंदी, मेरे घर के अंदर पता नहीं किहड़े शरीकेदार ने जादू कर दिता है, पता नहीं की बन गया। रौले पाते रहने उन्हें फलां ने अंज कर दिता है, फलां ने अंज कर दिता है। अज बीमारियां आ गई, मेरे घर चों बीमारियां नहीं मुकदियां। सोनिया मैं तेनू नुस्खा दस जावा, ध्यान करो जवाना मेरे वाल वेख जरा इधर जरा। और जिस घर चों परेशानी ना मुके दौलत होने के बावजूद, जिस घर चों बीमारी ना मुके सब कुछ होने के बावजूद, जिस घर च जनाब सुकून ना होवे, आ मैं तेनू दसा उस घर दे वेड़े चे कदी दस्तरखान लगा ले ते गरीबां नू बुला ले, और माड़ियां नू बुला ले, और मजदूरां नू बुला ले, और डेरे ते मुलाजम रखी आई उस मुलाजम नू कहना और फैमिली लेके आवी, असां तेरी दावत पकानी है। पर साडी ते शान च फर्क पै जांदा है। और असीं अपने मुलाजम जे असां इन्नी गल कह दित्ती है तो साडे सिर ते चढ़ के तै जाएगा। असीं क्यों आखिए, असां डेरे ते कामां रखिए, असी यदि दावत क्यों पकाइए, असी ते पकाइए उन्हां दी पकाइए जेड़े गड्डियां ते आणगे, जेड़े क्रूजरां ते आणगे, जेड़े जनाब अमीर साडे रिश्तेदार ने, असी ते उन्हां दी दावत पकाइए। जेड़े को फ्रूटां दे मिठाइयां दे शैपर वैपर लैके आउणगे, असी ते उन्हां दी दावत पकाइए। इस माड़े बंदे कोलों की लभना ओए आ की लभना, मैं तेनू दस जावां। और तेरे डेरे ते मुलाजम, तेरी दुकान च मुलाजम, तेरे मोहल्ले च गुमाड़ा को मजदूर को दिहाड़ीदार गरीब बंदा ओदे बच्चियां समेत ओदी दावत पकाना, अपने घर बुला के ओनू खाना खिलाना। सोनिया तेरा काम है और तेरे घर दे अंदर रहमत बरकत पैदा करना मेरे रहमान दा काम है। कदी अजमात सही ना मेरे पैगंबर दियां हदीसां, और जदों पकाएगा जदों खाना खिलाएगा रब बेसकूनियां मुका देवेगा, रब झगड़े मुका देवेगा, रब बीमारियां दूर कर देवेगा, रब नहूसतां मुका देवेगा। कदी अजमात सही ना आने ना जनाब मैं फैक्ट्री लाई है, मैं कारखाना लाया, करोड़ां रुपया ला दिते, पर गल फिर भी नहीं बनती पई। आ मैं तेनू दसा और जेड़े उस फैक्ट्री च मुलाजम ने उन्हां नूं खाना खिला, उस फैक्ट्री च बैठा के खिला ते अपने रब दी रजा वास्ते खिला। और एक बार खिला के वेख ते सही ना रब बहारां ते बरकतां किन्नियां लांदा है। और माड़ियां नूं खिलाइए ते रब बड़ा ही देंदा जे, और मुकदा नहीं जे खिलाया, और वंडिया मुकदा नहीं जे रहमान होर देंदा है। जा जिवें जिवें गुराबा मसाकीन च इन्हां नूं खाने खिलाएगा, इन्हां च खर्च करदा जाएगा। जा मेरा ईमान है अल्लाह पाक ओवें ओवें तेरे कारोबार ते रिज़्क़ च बरकत पांदा जाएगा।
کدی آزما کے ویکھ اللہ کولوں دعا ہے اللہ پاک سانو سب نو جو سنیا سنائے اس تے عمل دی توفیق عطا فرمائے اور ربا اسپیکر ہے دوڑا اس بندے بھی تھکے پے کی ہن دعا کریے کر لے توجہ بھائی واہ جی واہ پتہ لگ جاندا نبی کا گھرانہ بڑی شان والا تکبیر عظمت صحابہ شان صحابہ نام صحابہ حضرت مولانا قاری آصف ندیم صاحب بلے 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 نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا نبی کا یارانہ بڑی شان والا اور سجاد چوک کے کہو سبحان اللہ وڈے وڈے بندے ہاتھ چکو میں جو نہیں جگہ پڑھنا سجاد چوک کے گج کے کہو سبحان اللہ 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 کسی دی عزت سے فرق نہیں پوے گا رب عزتاں ودائے گا چکیا نہ کرو مسیطے آکر چکیا نہ کرو نبی کا گھرانہ بڑی شان والا ہے کیونکہ تھکے بندیاں دے سامنے جڈا مرضی مولوی ہوئے او دے کو کونی جے تقریر ہوندی تھکی کردہ جے ہوئی دھیان کرے آجے قسمت اپنی نصیبے اپنے اللہ اللہ دھیان کرے آجے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا نبی کا یارانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا اور میں حضور دے بانگے دی گل کرن لگا حضور دے غلام اے رنگ دا تے کالا اے پر دل دا چٹا اے اور جانے جس دل دے اندر حضور دی محبت دی دولت آ جائے نا رب نو عزتاں دے دیندا ہے میں حضور دے بانگے دی گل کرن لگا اے چل دا مکے مدینے دے گلیاں بازاراں جویں اے تے قدماں دی آواز رب دے جنتاں چوں آ رہی ہے ہولی آکھو سبحان اللہ اور بلال دی گل جو آئی ہے جنہیں سب کو جوار دیتا ہے گج کے کو سبحان اللہ نبی کا گھرانہ اللہ کرے تسی جاگ پو اللہ کرے جاگ پو اللہ تانوں سارے آنو مکہ دے مدینے دا سفر نصیب فرمائے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی یہ دنیا جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ
مستانہ بڑی شان والا۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔